غلاموں کا یہ مسلک ہے کہ ناقص ہے کتاب. یہ کہتے ہیں بھائی مولی خادم قرآن مجید یہ جی آیت کوئی نہیں ڈھونڈ کے لے آیا جہد قرآن حکم دینا ہوئے کہ سر جھکا کے جیو. ہاں یہ کہتے ہیں اقبال روندے روندے کیا کہتا ہے ان غلاموں کا یہ مسلک ہے کہ ناقص ہے کتاب. میں کہا اقبال کیوں؟ کہتا ہے سکھاتی نہیں مسلمان کو غلامی کیا تھا. ہاں جی یہ پیٹوں تے پتھر بھی بدے ہون تے انج کھڑ کے کھڑا ہو جاندے. ہاں جی صحابی نو تیر لگیا آپ نے فرمایا فز تو برب الکعبہ. جدو سینے جو خون دا فوارا اٹھیا نا تو فرمایا اللہ دی قسم ہے میں تے بازی جت گیا. جنہیں صحابی نو تیر ماریا نا انہیں تیر کمان اتھی رکھیا حضور دی بارگاہ وچ چلا گیا. انہیں کہا جناب میں تواڈے غلام نو تیر ماریا شہید کر دیتا جیڑی سزا دینی ہو مینوں دے دینا لیکن ایک مسئلہ تے دسو میں تے پیو دادے کولوں سنیا جڑا مرے ہو بازی ہردا تواڈا غلام کولوں میں سنیا مردے مردے کہندے میں تے بازی جت گیا. میرے آقا نے فرمایا ان گل سمجھ نہیں آنی میرا کلمہ پڑھ کے تینوں سمجھ آ جانی. اقبال کہتا یا رسول اللہ قیامت تک حضور نے فرمایا ایک وقت آئے گا لوگوں نے جوتیاں دے تسمے بھی بول پڑن گے. حضور نے فرمایا ایک وقت آئے گا کہ لوگ گھروں نکلن گے تے واپس آ کے انہاں دی ہر چیز دسے گی تیرے گھر وچ اے کچھ ہویا. حضور نے فرمایا ایک وقت آ جائے. ہاں جی یہ اقبال کہتا حضور یہ تہاڈی وجہ ہے ساری. ہر کجا بینی جہان رنگ و بو آنکھ از خاکش برویت جستجو یاز نور مصطفیٰ اورا بہارس یا ہنوز اندر تلاش مصطفیٰ. اقبال کہتا قیامت تک جتنی بھی ترقیاں ہونیاں اور در رسول دی خیرات تھی اور اس کے علاوہ کچھ. ہاں جی یہ حضور آ گئے ورنہ او یکل آج سمندروں بھی چیر کے تھلے چلی گئی. او یکل جڑی جناب فضاواں میں چیر کے اتنے چلی گئی جنگلاں تے پہاڑاں بھی چیر کے چلی گئی. صحابہ دریاواں نو لوگاں اتنے اتنے پتھراں بھی خدا منیا تے جدوں رسول اللہ آئے تے دریائے دجلہ دیاں لہراں جڑیاں سن نا طوفانی اٹھ رہی سن تے صحابہ دریائے دجلہ تے پہنچ کے انہاں جدوں پل توڑ دیتا انہاں پل توڑ کے تے پار چلے گئے. شہر جی سی نا مطلب دریا سی درمیان ہے اس طرف نس کے انہاں پار گئے تے انہاں پل توڑ دیتا. صحابہ جدوں گئے تے پل تے ٹوٹیا تے پورے جناب طوفانی لہراں دریائے دجلہ دیاں تے حضرت سعد کھڑے ہو گئے. آپ نے فرمایا ہوئے جاننا اسی کون ہاں؟ انہاں کہا اسی محمد عربی دے غلام ہاں ایسا پار جانا. راوی کہندے ہیں سلمان فارسی تے سعد ابن ابی وقاص گلاں کردیاں کردیاں گھوڑے وچ سٹ دتے. شلوارا بھی نہیں چھویاں تے گھوڑے نوں بھی تیز نہیں کیتا بھی خیال کری دریا وچ وڑا. کہندے ہیں جویں گلاں خشکی تے کردے آندے سن ایویں کر کے گھوڑے دریا وچ سٹ دتے. دین دا کم انج ہوے میں جڑی گل کرن لگا حضور نال بھی پیار ہوے تے لوگ کہنے جھلا. صحابہ نوں نہ کہنا جھلے صحابہ نوں کیا بھئی جی جھلے صحابہ کو گلیاں جھاڑ کے پتھر مار لے. دنیا دی عقلاں جتھے مکدیاں تو صحابہ دی عقلاں شروع ہو گیا. ہاں جب رسول اللہ تھوک مبارک سٹتے سن تے 1400 دوڑ پیندے سن حضور ایتھے تو سٹ ایتھے. جب رسول اللہ وضو فرماندے سن تو کہندے ہاتھ کر کے جناب میں وضو تو پانی لینا وہ میں لینا. قریب سی کہ دوسرے نو مار دیندے کہندے مغرب تے لیا عشاء تے لڑ دو. کہندے یارے بھی کوئی لڑن والی گل ہے وضو تے پانی تو لڑ کھڑو نے. ایس گل تو دنیا پریشان ہوئی. انہاں کہے جھلے تے ہن جدوں صحابہ دین دے کم واسطے گھوڑے سٹے نا دریا وچ تے حافظ ابن کثیر نے لکھیا انہاں کہے دیوان مجانین مجانین. انہاں کہے جھلے تے پاگل آ گئے. تو اے تے انسانی مخلوق ہی نہیں لگدی جنہاں سمندر دریاواں وچ گھوڑے سٹ دیتے. دین دا کم انج ہوے کہ اگلا ویکھ کے گل کرے کہ اے جھلن جی اے جھلن جی اے پاگلن جی. انہاں کہا جی اے تے جھلن اے جڑے تسی بڑے سنجیدگی نال دین دا کام کر رہے ہو نا سنجیدگی نال بھائی ساری راضی رون میں آپ ساری راضی رون جناب چودھری صاحب بھی راضی رون ماں پیو بھی راضی رون. دین دا کام ہونا جھلے ہو گئے. ہاں جی جتنے لوگوں دی عقلاں مکن اتھوں دین دا کام شروع ہو گئے. ورنہ 70 سال نہیں 70,000 سال بھی اور گزر گئے نا حضور دا ایک قانون پاکستان میں نافذ نہیں ہونا. بلکہ جڑے نافذ 295 سی نو بھی کہندے اڑاؤ جی جیڑا آیا حضور دی عزت دے قانون نو پہ گیا اج بھی یہ پہ گئے سارے. تسی چاہندے ہو کہ دین دا کم ہوے تے پھر دیوانہ وار صحابہ جویں سمندراں وچ گھوڑے سٹ دیتے نا تو انہاں کیا بس مالک جانو اے نات خان تے انجے کہندے نا قبر جانے یا نبی جانے. اے نات خانہ نو قبر وچ پتہ لگ جانا ہے نہ قبر جانے یا نبی جانے. اس ویلے جدوں نبی دی عزت ہوتے تو گل کر. ہاں اس ویلے پھر تو قبر نبی دے حوالے پہ شک کر دے اصلی تیار ہاں. ہاں جی تو رسول توجہ
حضور دی خاطر تو کدی میدان وچ نہیں آیا، تو حضور دی خاطر کدی جناب کڑی نہیں لوائی، حضور دی خاطر کدی تو کسی کو چنڈ نہیں کھادی، گال نہیں کھادی، قبر کن جانے نبی جانے۔